السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہور جی بھانی صاحب، کی حال اے؟ ہاں جی، ٹھیک ٹھاک جی۔ ہور سب ودھیا؟ ہاں، ودھیا۔ مینوں کدھر آئے؟ بھکھ جیہی لگ گئی سیگی۔ ہاں جی۔ میں کہیا چھانی کول پکوڑے کھاواں، بڑے مشہور آ اوہدے۔ ہاں جی، آؤ جی۔ آہ ٹکیاں وی ہن ای لگدا شروع کیتیاں وا۔ نہیں، ٹکیاں اوہ دیر توں کڈھ رہے اسیں نا، فی الحال نا۔ ہیلو، پونی مار دینی میں، کی گل؟ ہتھ کاہتوں مارنا؟ ایہہ کیوں نہیں چکن دین ڈیا یار؟ چیک کر لیندے، میں لے لینے ہن تیرے کول۔ چیک ایداں تے ویکھ لئے آ نا تہانوں۔ ہاں جی، وکھن ڈئے آ، مینوں پتا وا، لیکن ایہہ بئی اوہ کھان the test ای نہ ہووے تے فیر لین دا کی فائدہ؟ ایہہ تسیں کیہڑے بناؤندے پکوڑے؟ ہاں جی۔ ایہہ کاہدے بناؤندے آ؟ ایہہ سپیشل بنائی دا اپنا نا، بڑا پرانا گا۔ سپیشل کی، کاپی پینسل تے بناؤندے تسیں؟ نہیں، نہیں، ایہہ نا سپیشل پکوڑا اسیں تیار کری دا۔ اچھا، اچھا، ویسن والے آ۔ ہاں جی۔ گڑ والے کڈھ دیندے آ جے کسے نے سپیشل کڈھاؤنے ہون تے؟ ہاں جی۔ گڑ والے۔ سیمنٹ والے کڈھا لو، ریت والے کڈھا لو، تسیں جداں دا کہو گے گڑ والے وی کڈھ دئی دے۔ بھائی، آہ تینی میں منگائی آ پونی سپیشل، ہتھ لائیں کھاں۔ ہاں جی، 700 روپے کلو بھائی۔ ایہہ بھائی 400 روپے۔ اوئے بھائی، تے ادھا کلو تاں اوداں چک لیا تسیں۔ کھلو جا، سڑ گیا، سڑ گیا۔ بھائی، کوئی گرم کڈھ کے نا پور تے اوہ مینوں دے، چیک کروا، میں لینے آ تیرے کول۔ تیرے اتے پا داں۔ ایہہ بھا جی چرس والے نہیں گے پکوڑے، سادہ ہوندے آ ساڈے کول، آٹے دے سپیشل پکوڑے بنائی دے۔ اسیں بڑے کھائی دے، اپنا کم آ ایہہ بھائی۔ اسیں تے اک گئے ایہناں پکوڑیاں توں۔ بھائی، گل دساں کی آ؟ او دو بھرا، تینوں بورے چ پا داں، کھلو جا ہن۔ کھانے ہوندے آ پکوڑے۔ بناؤنے آ سپیشل۔ اچھا جی۔ ہاں، تے اوہ کر دیو تسیں تے چیک کرواؤ کداں دے آ ایہہ۔ او کھلو جا، میں کراؤنا یار، صبر تے کر لا توں بھائی۔ دوویں ہتھ کر۔ او دونے ہتھ میں دعا منگنی آ، پکوڑا لینا اک پکوڑا۔ بھائی، تسیں دوویں ہتھ کرو، تہانوں پکوڑا دیواں، چیک کرو۔ چیک کرواؤ نا۔ ایہہ کرو، دوویں ہتھ کرو نا۔ او بھائی، دوویں ہتھ کی، تیرے ہتھ، دوویں ہتھ چیک کراؤ۔ ایہنے چیک ہونا وا۔ ایہہ کی اے؟ ایہہ تاں کھرچ جانا ہتھ جی۔ ایہہ چنگا، تہانوں میں دوسرے چونے دا پھڑا رہیا نا پکوڑا جیہا، کھرچن لگا ہتھ نوں۔ آہ پھڑو، چیک کرو۔ بھائی، کوئی وڈی شے کوئی چیک کروا، میں لینے یار، اکٹھے لے کے جانے آ۔ وڈی تھال تہاڈے سامنے پئی، ویکھی جاؤ تسیں۔ نہیں، اوہ دراصل نا مہمان کہندے آ بئی توں پکوڑے چیک کر کے تے فیر لے کے آؤنے آ، اونی دیر توں نہیں آؤنا۔ کدھر چھاننی پے جانی، ایتھے رکھ دے۔ وڈے نوں توں کنی چھیتی آؤنا وا۔ ایہہ کیوں نہیں چکن دین ڈیا؟ رنگ کیتے آ، کیوں نہیں ہتھ لاؤن دینا؟ رنگ نہیں کیتے بھائی، پکوڑا ویکھو ہتھ وی تہانوں دس رہیا۔ بھنگ والے آ یار توں۔ او پہلاں ٹیسٹ کراؤ بھائی، او بہت بھکھ لگی آ، اس توں میں نا، میں چیک کر کے تے فیر ای لینے تیرے کول، اوداں نہیں میں چھڈنے۔ کدھر؟ ایہہ تاں مہنگے دئی دے، تے آپاں نال کر لاں گے کوئی۔ واہ، عوام نال۔ او مہنگے بھائی دے دیں تے پر چیک تے کروا نا، مہنگے کتے 7 لکھ نوں تولا وا، کنے کو مہنگے آ کتے۔ ایہہ کھانے آ۔ کھانے آ، میں نال گھردیاں نوں کہہ کے آیا بئی روٹی نہیں گی کھانی ہیگی تے میں پکوڑے لے کے آؤنے اوہناں نوں۔ تے میں پکوڑے کھانے آ، کوئی سواد the rate لا تے دے دے۔ آہ ٹکی آ کیہڑی؟ ہاں جی، تے اوتھے رکھ، واپس کر۔ ایہہ اوداں نہیں وی کھانی، تینوں وی ٹکی آ، ایہہ نام نہیں پتا تینوں فیر پچھاں۔ نہیں یار بھائی، دراصل مینوں تاں آہ سموسے دا کی ریٹ آ؟ ہاں جی؟ سموسے دا کی ریٹ اے؟ ایہہ چ کی پاؤندے آ؟ ایہہ بناؤندے کداں؟ مینوں ایہہ سمجھ نہیں لگدی ہیگی۔ ایہہ ایں ٹکی ویل کے نا، ایں۔ ہاں۔ ایں کر کے تے ایں سموسا بن جاندا۔ ایں کر کے مینوں دس بئی ایہہ توں سٹیپ کیہڑا نچن ڈیا توں، کیہڑا ایں کر کے ایں مثال طور تے نا، آہ دیکھو نا، آہ ٹکی ویلدی آ نا۔ ہاں۔ ایہہ ایں پاؤنا تے ایں کر کے سموسا بن جاندا۔ ایداں دا بن جاندا۔ ایہہ آلو ایہہ چ کداں وڑدے؟ سائیڈاں توں تے بندا اے۔ پڑھائی کرنی پیندی اے، بنا کے نا ٹکی کجھ دیر نوں پڑھنا، فیر آلو آٹومیٹک چ آ جاندے۔ پہلے آلو پائی دا ایں بنا کے نا ککو جیہا۔ ہاں۔ ایں آلو پا کے تے اتوں ایہنوں بند کر کے۔ ایہہ کی بمبو آ، یعنی کہ رضائیاں والے دھاگے نال ایہنوں سلائی لائی دی مگر۔